ایک واری لنگ آ تو ساڈی جاتے سب بولو ایک واری ایک واری لنگ آ تو ساڈی جاتے یا رسول اللہ ایک باری غلام فرید دی چوک بسا دیو ایک باری میری کلی آ جاؤ ایک باری لنگ آ تو ساڈی جاتے میں داریاں کرے ساں سکاں لاتے آقا میرے دل دیاں بڑیاں حسرتاں نے کدے مدینے والا میرے گھر آیا نا میں اپنے آقا نو اے بھی چیز پیش کرانگا اے بھی پیش کرانگا عاشق ہے نا یا رسول اللہ مینوں یقین ہے تسی غلام فرید دی دعوت قبول کرو گے یا رسول اللہ میری کلی وس پوے گی میری اجڑی جو آباد ہوے گی آقا میں دساں میں کی کرانگا پھل پان مصری لاچیاں منگے پھل پان مصری لاچیاں منگے ساں اترے گلابے مل مل دھوے سا آقا مہندی لگے سا اے سہرے پوے سا کولوں بہے سا بنرا بناتے پھل پان مصری لاچیاں پیش کرانگا مہندی لگاواں گا سہرے پاواں گا دولہا بنا کے گول بٹھاواں یا رسول اللہ ساڈا علاقہ جڑا ہے نا کوٹ مٹھن دا بڑا گرم علاقہ ہے تے گرمی بڑی ہوتی ہے تے یا رسول اللہ کدے تسی میرے گھر آئے نا تے ٹاکے دی مل مل بڑی مشہور ہے تے میں مل مل دے تھان منگوا کے نا تے بہت سارے کرتے بنوا کے حضور نو پیش کرا تے جے پور دیاں پگڑیاں بڑیاں مشہور جے پور دیاں اعلیٰ قسم دیاں پگڑیاں منگوا کے نا وہ بھی حضور نو پیش کرا تڑپ جاؤ گے ڈھاکے دی مل مل جے پور دے تیرے لکھ لال نیلم پکھراج ہیرے رو کے کہندے نے آقا اونج تے غریباں پر دل امیرے ڈھاک